اللہ لجی دے بستر تے ہائی وئی آؤندی جڑا حق دا پاک بیائیں ایشا مائے. تھوڑا جو ساؤنڈ سادہ کرو. ایشا مائے ایشا مائے. امی ایشا دا نعرہ لان آستے شناختی کارڈ دی ولدیت اصل چاہی دیئے اور رکھ جودے سک جاندہ ہے جی دی جڑ کوئی ٹک جاندہ ہے. ساڑھا تے ہر پینڈا بلوچ شہر مدینے مک جاندہ ہے. نعرہ امی دا محل آنا تیرا بوتھا کیوں سک جاندہ ہے. لگائیے نعرہ امی کا نعرہ. شان امی عائشہ صدیقہ شان صحابہ شان ام المومنین عائشہ صدیقہ. نعرہ تکبیر. غافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم. جب تک گلستانہ چ گولنے چمنستانہ چ کھولنے اسی علامہ شہید دی للکار بن کے یزدانی دی جلکار بن کے شیخ القرآن دی پکار بن کے عبداللہ شیخ پوری دے روحانی بیٹے بن کے رب کبریا کی قسم ہے اس ملک کی فضاؤں کے اندر رب کے قرآن کا پرچم لہرائیں گے. ختم نبوت کا پرچم لہرا کے چھوڑیں گے اور عظمت صحابہ کا جھنڈا منوا کے چھوڑیں گے. علی کہہ رہے ہیں میرا ایمان توجہ کرو جملہ سمجھ آئے تے حق نہ رکھنا. علی کہن لگے جدو مصطفیٰ نے چنڈا مینو دیتا ادو صدیق نہ بولیا جدو صدیق نو مسلح مصطفیٰ دیتا ادو علی نہیں بولیا. مولانا بلال معاذ صاحب تشریف فرما نے سارے ساتھی محبت نال تشریف رکھو. انہاں تو بعد حضرت مولانا یاسین بلوچ صاحب انہاں دا بیان ہوئے گا. ہن بلا تاخیر میں دعوت خطاب دواں گا فاضل نوجوان حضرت مولانا بلال معاذ صاحب. نعرہ تکبیر. عظمت مصطفیٰ حضرت مولانا بلال معاذ صاحب. الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى. اللہم صل علی محمد وعلی آل محمد وصلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. کرے فکر او جس دے دل وچ نہیں کرے فکر او جس دے دل وچ نہیں اے پیار صدیق ولی دا او بھی جان ایمان تو خالی ہے جڑا منکر عمر جریدہ تے او بھی جنت وچ نہ کدی جاسی جنوں نہیں پیار غنی دا آزم او بھی
وڈا کافر جڑا نہیں حبدار علی دا۔ مختصر حمد و صلاۃ و بعد تاریخ ساز کانفرنس جلسہ منڈا پنڈ دے غیور باشعور دوستو، بزرگوں، بھائیوں، قابل قدر نوجوان ساتھیوں، پردہ نشین اجتماع اسلامی روحانی ماں اور بہنوں، میرے تو قبل مناظر اسلام حضرت حافظ محمد عمر صدیق صاحب انتہائی عالمانہ فاضلانہ خطاب فرما چکے ہیں۔ انشاءاللہ میرے تو متصل بات بھی خطابات اسی طرح تارات گئے تک جاری رہیں گے۔ دعا ہے اللہ کریم میری اور تواڈی سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، آمین۔ تھوڑا جا کہہ چھڑو گل تو ایویں ہی ہے بھی نظر تو پیچھا کوئی نہیں آتا، باہر کیف میں تو نہیں نہ کہنا بھی بند کرا دے۔ چلو اللہ پاک سلامت رکھے پئی، تہاڈا بھی آنا قبول کرے تے ساڈا بھی۔ کیویں رسے نے کی گل ہے؟ سجا چکو ماشاءاللہ، اللہ اوندا ہاتھ کسی دا محتاج نہ کرے، جڑا ہاتھ بلند کر کے کہے سبحان اللہ۔ اللہ سونا ان خواب اندر جدو بھی اکھ لگے، اج تو اسی تانوں سمن کوئی نہیں دینا، اج لگے ہونے لگے یا جلسے جی لگ جائے، اللہ جدو بھی لگے تو مصطفیٰ دے مکھڑے تے لگ جائے۔ کرسیاں والے تھوڑی جی تسی بھی ہمت کر لو۔ اچھا کرسیاں والے ہو نا، تسی کرسیاں والے نہ بولو، ایتل کرسی والے بول بکو سبحان اللہ۔ حاجی راشد صاحب کرسی نال پیار نہ کرو، ایتل کرسیاں نال پیار کرو نا۔ مینوں حاجی صاحب آدھے نے جی شروع تو مینوں ذرا وہ سنا دینا ہن میں پھر ماشاءاللہ ان چلو پر ذوق کے اللہ خیر کریے۔ صحابہ دی عظمت دی سیرت دا موضوع ہے محبت پیار نال قرآن پاک سنو، بات بلا تاخیر پڑھو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے سینہ اقدس تے اللہ دا قرآن اتریا، فرمایا قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون۔ صحابہ دا ایمان، انہاں دے ایمان دا معیار توجہ میرے ور رہے۔ اللہ دا قرآن ایک اور مقام تے کہہ رہے ہیں، فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين۔ میرے ویر اللہ دے پیغمبر دے صحابہ نل پیار کر، اللہ قرآن پاک دیاں آیتیں گل دس رہیاں نے۔ ایک اور مقام سے اللہ فرمانے نے وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون۔ اللہ کہتے ہیں انہاں دے سینیاں دے اندر میں ایمان نو چمکا دیتا ہے، کنہ دے نبی پاک دے یاراں دے سینے اندر۔ اج اگر تسی ایتھے بے کے اللہ دا قرآن سن رہے ہو، علماء کرام دے خطابات سن رہے ہو تے پیاریا اے دے پیچھے میرے پیغمبر دے یاراں دیاں لمیاں قربانیاں نے، میرے نبی دے یاراں نو
دکھ کنے آئے نے دین دی وجہ تو آئے اللہ اللہ طائف دی وادی دے اندر میرے پیغمبر نو کافرانے پتھر مارے نبی پاک نو مجنون تے پاگل تے دیوانہ معاذ اللہ کیا گیا اے پیاریا ایک کسی بھی وجہ تو نہیں صرف کلمہ توحید دی خاطر اگے حضرت منادر اسلامیوں گل سمجھا رہے سی پیاریا کوئی لڑائیاں جھگڑے نہیں اگر رولا سی تے توحید دا میرے پیغمبر دے یار غار نو دکھ آئے نے کلمہ توحید دی خاطر تکلیفہ آئیاں حضرت عمر مصلی رسول تے شہید ہوئے نے صرف کلمہ توحید دی خاطر حضرت عثمان دا 40 دن پانی بند رہا صرف ایمان تے کلمہ توحید دی خاطر حضرت علی پاک نو مسجد دے اندر شہید کر دیتا گیا صرف کلمہ توحید دی خاطر پیاریا حضرت زنیرہ دیاں اکھاں دی اندر اگ دیاں گرم سلائیاں چلا دیتیاں گئیاں صرف کلمہ توحید دی خاطر حضرت سمیہ دے دو ٹکڑے کر دیتے گئے نے اللہ اللہ کلمہ توحید دی خاطر میری پیغمبر تے نبی دی پیاری بیوی حضرت سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ مکہ دی امیر زادیاں نے لیکن شیب ابی طالب دیاں قیداں دے اندر 2.5 سال درختاں دے پتے کھا کے گزارا کرنے والی مومنہ دی ماں رولا کوئی نہیں صرف ایک کوئی ہے کلمہ توحید دی خاطر حضرت خباب نو گرم ریتا تے گسیٹیا جا رہے آئے حضرت یاسر تے آلے یاسر نو گرم ریتا تے گسیٹیا جا رہے آئے میرے ویر میرے پیغمبر دے بلال نو گرم کولیاں تے لٹایا جا رہے آئے صرف کلمہ توحید دی خاطر اس واسطے محبت تے پیار نال میں کہہ رہا حبشوں آئی شان تک لین پھر کو سبحان اللہ پیارے ادھر صحابہ دے دیوانے ہو ادھر دومیت لہرا کے کو سبحان اللہ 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 محبت پیار نال حبشوں میں واجی صاحبہ کبھی شروع جی سنا دے واجی میں تو ان برداشت نہیں ہو رہا حبشوں آئی شان تک لے ڈولے آنئی ایمان تک لے حبشوں آئی شان تک لے ڈولے ماشاءاللہ شیر راوی میرے روحانی باپ خطیب ہر دل عزیز خطیب عرب و عجم حضرت قاری محمد یاسین بلوچ صاحب تشریف لے آئے نے اللہ آنا قبول و منظور فرمائے اچھی آمین کہہ دے ہو نماز علی آمین آکھو اللہ پاک زندگی دے اندر برکتاں فرمائے آج تھے بیٹھا انہ دیاں دعا دا نتیجہ ہے کرونا جدو سی نا کرونا استاد جی میرے کول تشریف لے آئے تھے مولانا فیض الرحمان بلوچ صاحب میرے بھائی دعا نہ دیتی بڑی کمرے چ بیٹھے ہی تے روپ ہے آن لگے پتر ایک وقت آئے گا انشاءاللہ تسی دو میں پراس سٹیج دے لاڑے ہو گے تے اللہ نے تھوڑے ٹائم اندر ہی دعاواں قبول فرما لیا نے کدی زندگی دے اندر میں کوئی کسرے نفسی نہیں کر رہا کدی دل مننے یا کوئی اڑیا ہوئے نا کئی کام شام تے استادہ نے ذرا کال لا کے دعا کروا لیا جے ایک باری انشاءاللہ پھر بھر کیف بڑیاں مثالہ نے اللہ پاک قبول و منظور فرمائے اچھی آمین کو اللہ اللہ پیار تے تھوڑا جدر اینو ذوق شوق کو رسون ڈالے میرے سونے ویر اللہ تینو مدینے دا مسافر بنائے محبت پیار نل میں کہہ رہے ہیں پیارے حبشوں آئی شان تک لے ڈولے آنئی ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آپ کچھ دے جنت دے اندر آپ کچھ دے جنت دے اندر چل کون اے ہور پیا ٹور دائے او زمین یوتے جنتا دے وچ شور پیا ٹور دائے او زمین یوتے
जन्नतां दे विच शोर पिया काले रंग विच जमाल तके आए हबशा दा एक लाल तके आए जिसने सोना बिलाल तके आए जिसने सोना बिलाल तके आए आका पुछ दे जन्नत दे अंदर चलदा कौन है होर पिया टुरदा है ओ जमीन युते जन्नतां दे विच शोर पिया अशर दे आले अर्श थल्ले नूरी मिंबर लगे गोसन अजान देवन वाले सारे मिंबराते फबे गोसन बिलाल गोसन विच विचाले बाकी सजे खबे गोसन आका पुछ दे जन्नत दे अंदर चलदा कौन ए होर पिया टुरदा है ओ जमीन युते जन्नतां दे विच शोर पिया अल्लाह दे आइए जरा मुसलमान दिल लगा दे जाना प्यार दिया बातें मैं तेरे नाल करना चाहना सहीहुल बुखारी उठाइए मेरे पैगंबर दी खिदमत दे अंदर कुछ बंदे आए आके कमली वाले नू कहन लगे सोनिया साडे इलाके दे अंदर दीन दे कम दी बड़ी जरूरत है लिहाजा कुछ अपने सहाबा साडे नाल भेजो ना मेरे पैगंबर ने अपने 70 सहाबा इकराम नू इंतखाब फरमाया 70 सहाबा दा काफिला बनाया अल्लाह लबीर मऊना दे इलाके दे अंदर नबी पाक ने इन 17 नू भेज दिता है यामर बिन तुफैल दा इलाका है मुसलमाना कोई चंगा बंदा कोई नहीं इन्हें उतो तो प्यार जगाया ते नबी दिया यारां नू धोखे दे नाल उथे बुलाया इन 17 दे जेड़े अमीर मेरे पैगंबर ने बनाए ने उन्हां दा नाम हजरत हराम इब्ने मिल्हान रजी अल्लाह तआला अन्हु है अल्लाह बड़ी प्यारी बात मैं करना चाह रहा तवज्जो नाल बात सुनदी जाना जदों नबी दे यार मेरे मऊना दे इलाके दे अंदर मेरे वीर उथे पहुंच गए ने इस इंदे दरबार दे अंदर हजरत हराम इब्ने मिल्हान जदों दाखिल होए ने ए बदबख्ता दे तख्त दे उत्ते बैठा है ते नबी दे यार नू वेख के कहंदा तुहानू पता नहीं ए मेरे दरबार दा कानून है जेड़ा भी आंदा है पहले झुक के मैनू सजदा ते सलाम बाद अंदर दूजी गल करदा है मेरे पैगंबर दा यार कहन लगया कहंदा है बदबख्ता तेरी भुल है जदों दा कमली वाले दा कलमा पढ़िया है उदों दा गैरां दे अगे टकरा मारनियां ही छड़ दित्तियां ने इनू बड़ा दुख लगया इनू बड़ा वट आया इन्हें जनाबे वाला पीछे खड़े एक जल्लाद नू कहा इन्हें रख के नबी दे यार दी कंड दे विचों लगाया कि एवें सीने दे विचों बाहर आया ते जदों नेज़ा निकलिया है एवें लहू दा फुहारा चलिया मेरे आका दे यार ने एवें लहू दा चुल्लू भर के अपने चेहरे ते डाल लिया ते आदी जुबान दे विचों एक मुहब्बत दा तराना गाया है कि फुज़तु व रब्बी काबा आए काबे दे रब दी कसमे अज मैं कामयाब हो गया अज मैं कामरान हो गया तवज्जो करना प्यारे अल्लाह अल्लाह इनू बड़ा वट चढ़िया इन्हें इस गल दे बदले नबी पाक दे 70 सहाबा इकराम आमर बिन तुफैल ने मेरे मऊना दे उत्ते बड़ी बेदर्दी दे नाल शहीद करवा दिते ने कि ए तां जनाब अपनी जाना दे के भी कामयाबियां समझदे पे ने हजरत हाफिज उमर साहब यो गल फरमा रहे सी अल्लाह अल्लाह के भावें अहले हदीस नहीं हो सकदा जिन्नी देर तक नबी दे सहाबा दे बारे अल्लाह अल्लाह दिल दे अंदर मुहब्बत ते प्यार ना होए आदि
جان تو ود کے نہ ہوئے الغرض جدو 70 دیا صحابہ دیا انہیں جناب والا بے دردی نال شہید کیتا انہیں 17 دی زبان تے پیاریا آخری ترانہ کیے اللہ اللہ بلغو انا قومنا انا لقینا ربنا فرضی عنا وارزانا اے باد سبا اے گواہو ساڈا پیغام ساڈے آقا مدنی تک پہنچا دینا اسی بیر معونت علاقے دے اندر آدھے رب نال ملاقات کر لئیے آدھے رب نال اسی ملاقات کر لیا نے اے ملاقات ایڈی کامیاب ہوئی ہے اسی وفامت دے اندر کمی نہیں کی تھی انہیں جزاوت دے اندر کمی نہیں کی تھی اللہ اللہ اے میرے پیغمبر دے او جانی سار سے وفادار صحابہ اللہ اللہ پیار دی گرہ لانا چانا وہی انہ دیتیا نے جانا وہی نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے نہ دیتیا نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے وہ سفر دے وچ جنے وہ موٹے آتے چاہے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے اج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پیارے جدو جنگ بدر ہو گئی مکے والیاں دے ہتھی میرے پیغمبر دے جناب والا 2 صحابہ لگ گئے حضرت زید بن دسنا رضی اللہ تعالی عنہ حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ اللہ لگل بڑی پیاری ہے و یارو میں تینو تا کلمہ جناب ماں دی گود اندر نصیب ہویا اسی مسلمانہ دے کہیں پیدا ہوئے تا دین دی قدر نہیں ہے اگر مولوی دا خطبہ 5 منٹ تے چلا جائے اسی جناب مسجدہ چپرے لگا دینے لیکن ادھر بھی بیخ اللہ دا قرآن کہہ رہے آئے تراہم رکان سجدیں ابتغون فضلا من اللہ ورزوانا جنہ دیا راتا مسلیاں تے گزریاں نے جنہ دے دن کوڑیاں دیا پٹھا تے گزرے نے اے کون نے اے میرے پیغمبر دے صحابہ حضرت خبیب بن عدی مکے والیاں نے پکڑ لیا بڑی توجہ چاہاں گا لے کے مکے دے چوک اندر آگئے ایویں سنگل مارے ہوئے نے پیارے کسے دے ہاتھ اندر چھوڑیے کسے دے ہاتھ اندر چاک ہوئے کسے نے جناب نیزہ پکڑے آئے کہ نبی دے یار نو سنگلہ نل جکڑے آئے کہن لگے بڑا تو نبی دا کلمہ پڑھنا ہے آج تیرا سی جناب ہے وہ کرنگے کہ تو خود بھی حیران ہوئے گا الغرض ظلم دیا انتغاما کہن لگے چھڑ دے محمد دا کلمہ کہن لگے نبی پاک دا کلمہ چڑھ دے حضرت خبیب بن عدی کہن لگے نے بھئی ظالموں اے نبی دا پیار کوئی مذاق نہیں اے تا ایک خبیب کی ہے اگر لکھاں بھی گوون ہے محمد دیا قدمہ تو قربان ہو جاون پھر بھی حق دا نہیں ہو سکلا اللہ اللہ کسی نے جناب ایک تو ہندہ بندہ اوہی کسی دی جان لے لوے اینا ظالمہ نے کیتا کیے کوئی کن کٹ دائے مسلمانہ کوئی حضرت خبیب دے ہاتھ کٹ دائے کوئی جسم دیا بوٹیاں کٹ دائے جین دی جان تے نہ دو کویا آخر کار ایک ظالم اگی ودیا حضرت خبیب دی سجلت کٹی تینال کھبا بازو کٹیا ایک ظالم اور اگے ودیا انہیں کھبی لگتے سجا بازو کٹ دیتا ہے انہیں ظلم تسیح دے دے کے شہید کیتا گیا کہ اینڈتے نبی دے یار نو اے پیارے سولی تے چڑھا دیتا جدو نبی دے یار ایوے سولی تے چڑھ گئے نے پیارے تے زبان دے وچ کی کہندے نے اے سبا جا ونج مدینے آتے دے سنیا میرا اے مکے والیا اے سولی دیتا اے یار خبیب جو تیرا اس جرم تھی اے پائے لاونے میں کیوں تیرے
संग लाइया क्यों मैं एक रब पूजेंदा एक कसूर खताइया ते नाम तेरे तो ए महबूबा नाम तेरे तो ए महबूबा अते लग होवे जिंदवारा ओए कुतरा कुतरा ओए कतरन मेरा पर मैं तैथी मूल नहारा। ए मेरे पैगंबर दे यार ने हजरत खुबैब बिन अदी नू इन्ना जालिमा ने किया सी बस इन्नी गल कर दे अज जिथे तू काबू आया है तेरी जगह ते तेरा नबी काश हुंदा बस ये गल कर। हजरत खुबैब कहंदे ने वो भी कहंदे ने हालांकि सानू पता है तेरा नबी इत्थे आ नहीं सकदा वो इत्थे कदे भी नहीं आ सकदा बस तू आदी जुबान दे विचों कह रहा है। हजरत खुबैब कहंदे ने ना जालिमो खुबैब ता ये भी गवारा नहीं करदा मेरे नबी दिया रेशम नालों नरम तलियां दे अंदर कोई कांटा चुभया है ते ओ भी मैं चाहांगा मैनू चुभ जाए मेरे नबी नू ना चुभे। आई प्यार आई मोहब्बत लेकिन याद रखना फैसलाबादियों ये अहले हदीस का पैगाम है अहले हदीस का स्टेज है तारीख साज ये सालाना कॉन्फ्रेंस है। मैं ये पैगाम देना चाहता हूँ अपने उलमा की मौजूदगी में जदू तक जिंदा रहेंगे जदू तक जमी है जब तक जमा है जब तक मकी है जब तक मका है जब तक अर्दो समा का निजाम कायम और दायम है जब तक गुलस्ताना च बोलने चमनस्ताना च खोलने असी अलामा शहीद दी ललकार बन के यजदानी दी जलकार बन के शेखुल कुरान दी पुकार बन के अब्दुल्ला शेखपुरी दे रूहानी बेटे बन के रब्बे किबरिया की कसम है इस मुल्क की फिजाओं के अंदर रब के कुरान का परचम लहराएंगे खत्मे नबूवत का परचम लहरा के छोड़ेंगे और अजमत सहाबा का झंडा मनवा के छोड़ेंगे। माशाअल्लाह हजरत मौलाना कारी अहमद हसन साजिद साहब हफिज़हुल्लाह तशरीफ लाए। लो जी तवज्जो मेरे हाल करो मैं भी गल नेड़े नेड़े लावा इंशाल्लाह थोड़ा थोड़ा टाइम लाइए गल मुकाइए इंशाल्लाह। कोई किसी को ये हक नहीं वो अम्मी आयशा की असमत के बारे बकवास करे इंशाल्लाह असी वो जुबाना कट के गुद्दी चू कुत्तियां दे अगे पावांगे और इस मुल्क दे अंदर किसी ऐसे बदबख्त नू अम्मी आयशा की असमत के खिलाफ नहीं बोलन देंगे अमीर मुआविया रज़ी अल्लाह अन्हु दी असमत के खिलाफ नहीं बोलन देंगे। आप अम्मी आयशा के रूहानी बेटे माँ की खातर जाने देने के लिए तैयार हैं हाथ उठा के बोलने तैयार हैं। आप अभी तक हाथ नहीं उठाए अम्मी आयशा दे रूहानी पुत्र जरा दोया चाह के बोलो तैयार हो। कोई किसी को जुर्रत नहीं सहाबा के बारे बकवास करे इंशाल्लाह ये जान के तन मन धन उनके लिए हमारा कुर्बान है कुर्बान है कुर्बान है। लोन मैं थोड़ा भी टेस्ट लवा अल्लाह लजी दे बिस्तर ते हाई वई आउंदी जेड़ा हक दा पाक बयाए ऐशा माए थोड़ा जो साउंड सादा करो ऐशा माए अम्मी ऐशा दा नारा लान वास्ते शनाख्ती कार्ड दी वल्दियत असल चाहिए और रुख जौदे सुक जांदा है जिदी जड़ कोई टुक जांदा है साडा ते हर पैंडा बलोच शहर मदीने मुक जांदा है नारा अम्मी दा महल आना तेरा बूथा क्यों सुक जांदा है। लगाइए नारा अम्मी का नारा शान अम्मी आयशा सदीका शान सहाबा शान उम्मुल मोमिनीन आयशा सदीका नारा तकबीर। अल्लाह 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 तवज्जो मेरे यार रहे जिथे मेरा रूहानी बाप है उथे अल्लाह ने मेरे एवं शरा सदर किया तुसी जुबान अल्लाह क्यों नहीं कहते दोवे हाथ चाह के बोलो हाँ मुहब्बत मैं आना उना चुप चुप ते बंदा बोर लगदा है खुश होवे ते जरा होर लगदा है जन्नत विच वड्डा सारा रुख लगदा है सुभान अल्लाह ते केड़ा जोर लगदा है। अल्लाह नजर तवज्जो नाल मैं गल कर रहा मुहब्बत ते प्यार नाल
امی عائشہ دے روحانی پتران نال گل پیار تے محبت نال اللہ دا قرآن میں ایویں عظمت ہے ایویں بیان کر رہے ہیں. آئیے ذرا دل لگا دے جانا محبت پیار نال قرآن کی کہہ رہے ہیں. فرمایا ولولا اذ سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظیم. خطیب ایشیا رحمت اللہ علیہ پڑھنا فرمایا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم. خطیب ایشیا ترجمہ کر دیا یہ ترجمہ سمجھ آیا تے تڑپ جان کر میں کہا اللہ عذاب عظیم وڈا عذاب کیوں کیا ہے تو عذاب علیم نہیں آکھیا مہین نہیں آکھیا. آواز آ رہی ہے قاری عبدالحفیظ ہاتھ جو وڈی تھا تے پایا سو عذاب بھی وڈا ہی دیواں گا. امی عائشہ دے پتر دوویں چک کے بولو سبحان اللہ. اللہ اللہ پیار تے محبت دی گلوں. میرا آخری جملہ پھر میں چلیا میرے خطبہ تشریف لے کے آگئے. اللہ اللہ جدے بستر تے ہائی وئی آؤندی جیڑا حق دا پاک بیائیں عائشہ عائشہ امی دے پتر بولو عائشہ دوے ہاتھ چک کے بولو عائشہ دوے ہاتھ لہرا کے بولو عائشہ دوے اٹھ کے بولو عائشہ کھڑے ہو کے بولو عائشہ امی دے پتر بولو تر کے عائشہ جدے بستر تے ہائی وئی آؤندی جدے بستر تے ہائی وئی آؤندی جڑا حق دا پاک بیائیں عائشہ جدی عظمت دا قرآن گواہ جدی عظمت دا قرآن گواہ مدنی دی راحت رسائیں عائشہ نہیں بول رہے تڑپ کے بولو عائشہ جدی مدنی دی راحت رسائیں عائشہ طیبہ طاہرہ لقب غمیرہ نال حافظ نکتہ دائیں عائشہ. اینڈ تے دویں ہتھ لہرا کے بولنا جتھے پاک رسول دا روضہ ہے اے حجرہ جس دے نائیں عائشہ. امی دے پتر بولو عائشہ. ہاں ہاں انشاءاللہ وہ زبانیں ہم کھینچ لیں گے. چلو بھائی عظمت صحابہ میری گفتگو مکمل میرے سامنے سینکڑوں باتاں سن میں نکتے نہ خطبہ کہ میں استادی حیات باقی ملاقات باقی میں نہیں چاہتا ٹائم نال چھڑیے رسپیکٹ ہوں دیئے اگلی بکنگ ٹائم نال کرو گے تسی انشاءاللہ. محبت پیار نالا میں نے بار بار کہہ رہے ہیں. چلو میں جملے لکھے میں سناتا ہوں. محبت میری موضوع ہو گیا انشاءاللہ میری گل مکمل ہوگی حیات باقی ملاقات باقی. اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. سبحان اللہ بھوگ گئی. اللہ کہندے نے ہو میرے نوریو میں آدھا ایک خلیفہ بناؤں ہاں زمین تے. میں نے لگ دا فرشتہ اینا کہ اللہ نیڑے اسی تے خلیفہ دور آلا تے تسی ادو نہ بولے اوہ علی کولے آخری ویلے اے نہیں کہ علی نے تسی نہ مشورہ دیتا علی تو نیڑے بول مرو ابا بکرین مسلح دور اللہ لے گیا ہی نیڑے علی ہے. علی کہہ رہے ہیں میرا ایمان توجہ کرو جملہ سمجھ آئے تے حق نہ رکھنا. علی کہنے لگے جدو مصطفیٰ نے چنڈا مینو دیتا ادو صدیق نہ بولیا جدو صدیق نو مسلح مصطفیٰ دیتا ادو علی نہیں بولیا. فی الارض خلیفہ میں دا خلیفہ زمین تے بنا رہے ہیں. آخری نکتہ میرا میں اپنا زمین خلیفہ کتے بنا رہے ہیں. میں نبی اللہ آج تھوڑی جی وانڈ چکر رہی ہے. میں پوچھا اللہ سونے تو
کیوں یہ کانفرنس کی بھی میں خلیفہ بنا رہے ہیں کیڑی لوڑ آئی نوریاں آکھیا نا اللہ سونے عبادت آستے اسی کافی نہیں تو خلیفہ کیوں بنا رہے ہیں اللہ میں نے لگتا مشیت کہہ رہی ہے رولا خلیفے دا نہیں واہ واہ دیر چنا پاکاں دے وچ ایک پلیت پھردا پیا ان دی چھانٹی کرنی ہے یاد رکھنا بلال معاذ یہ کہہ کے جا رہا منڈا پنڈوا لو جیڑا خدا دے خلیفے نو نہ مننے اللہ دا فخرج چل چل جن تو نکل جیڑا خدا دے خلیفے نو نہ مننے اللہ انو جنت چو کڈ دیندا ہے تے جڑا مصطفیٰ دے خلیفے نو نہ مننے اللہ دا چل مسیح تو سبحان اللہ بندی ہے یار تو انو نکتے شکتے سمجھ آن دے ہوں دے تے ساڑھے دے پرچے ہی ہونے ہیں ایڈے تسی ساڑھے نکتے سمجھ دے ہوں دے دوے ہاتھ چاک کے سبحان اللہ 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 میرے بھائی دا حکم آخری جملے ہے دل دی تمنا ریاض الجنہ مدینے دی مٹی دعائی تو ودے آقا دی غلامی شائی تو ودے اسی لڈوہ شڈوان دے کٹی شوکینا ساڑے مدنی دا نامی مٹھائی تو ودے اے مدینے دی مٹی بھی کمال ہے اے کافران لئی وبائے عاشقان لئی شفائے مودی دا بھی دماغ خراب ہے پاکستان نو میں کھا جانا ہے اے بٹیرے نے تو کھا جا ہاں کھا جا تو کھا جا ساڑھے پاکستان دی تا نشہی نہیں مک دیتے نو نکنے کبال نے عید دا دیاڑا بھئی نانو اسی 100 روپیہ دے وے یہ بھی پستول ہی لائن دینے باوے پانی والا لے تے جیتے پکھے ساڑھے تے جرنل لگے ہوئن چاول کرنل لگے ہوئن سابن رگڑن والا کمانڈو ہوئے تے کیپٹن تے مودی دا دماغ نہیں خراب یاد رکھنا گاں دا موتر پینا لے زمزم پینا لے دا مقابلہ کر سکتے پاکستان ہاتھ لہرا کے بولیے پاکستان پاک فوج پاکستان انشاءاللہ سیاد ملک دے نالا اللہ اللہ مدینے دی مٹی دعائی تو ودے آقا دی غلامی شائی تو ودے اسی لڈوہ شڈوہ دے کٹی شوکینا ساڑے مدنی دا نامی مٹھائی تو ودے شفائی شفا مدینے دکھا کے میرا نبی نبیاں چو یکتا تے تاکے آقا دا نام ڈا مٹھائے بلوچ تو رج کے لیا کر اے شوگر تو پاکے اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے نبی دا مسلح او سونا محلہ گناہگار یکیاں نو رج کے وکھا دے استاد جی تھاپڑی دو اگلا جملہ مڑ پڑھنا میں رمضان دا مولا تیاں فلو لئی دے نہیں تیاں نو دیوی دینا بھی نال لئی جا پڑھ جلدی جلدی پھڑ سنی کرمال یہ تیاں لئی جا اللہ اللہ محبت تے پیار دی گل تیاں فلو لئی دے نہیں تیاں نو دیوی دینے اللہ اللہ کوئی یہ تھور اٹھ کے آنا میں ویکھاں مڑ روزے چلیتے رمضان دا مولا گوے مدینہ تے اکھیاں دے سامے ہووے بس مدینہ سہری کرانا لے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے روزے چلیٹے نے دو یار تیرے انوکھے جہانو سیو پیار تیرے وفادار یارا تے حبدار پیارا دے مکھڑے تو خوابا چسانو وکھا دے اللہ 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 حاجی راشد صاحب کہہ رہے ہیں انہاں دی میں مننی ہے آج کیونکہ بکنگ ایسی لئی ہے نہیں تو نام مننی تو پھر اللہ اللہ پیار دی گالے محبت دی گالے میں کہہ رہی ہوں کہ چن آمنہ دا ڈاچی تے بٹھائی جانیے
تھوڑی جی ڈبنگ کر دو، ہاتھ اتے بھی رکھ لو. اللہ اللہ. جن آمینہ دا ڈاچی تے بیٹھائی جانیے، جن آمینہ دا ڈاچی تے بیٹھائی جانیے، تائیو اینی تیز ڈاچی نو دوڑائی جانیے، جن آمینہ دا ڈاچی تے بیٹھائی جانیے. سانو دسنی غلیمہ کہن دائیا ساریاں، اے تو کتھوں شانہ پائیا پچھن گلہ ساریاں، کیڑی چیز جیڑی ساڑھے تو لکائی جانیے، جنی آمنہ دا ڈاچی تے بٹھائی جانیے. فیض دنیا تے جی فیض دنیا تے، ہاں فیض دنیا تے، ہاں فیض دنیا تے، جی انہوں نے ہی پائے ہوئے نے، جی جی پائے ہوئے نے، ہاں پائے ہوئے نے. تم اچھا کے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے، دل جنہ نے حضور نال لائے ہوئے نے، دل جنہ نے. آخری پیغام میں حیات باقی، ملاقات باقی. صحابہ نل جائے بندے دا رجوع چنگا کوئی نہیں، صحابہ نل جائے بندے دا رجوع چنگا کوئی نہیں، اصلی چو بندے دا لہو چنگا کوئی نہیں. جو نام صحابہ تو بوتھا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں. بد نسل بندے چویو کوئی نہیں ہوندا. کئی پولے بھی نہیں ہوندے نا، کئی پولے مومن بھی ہوندے. آلو جڑی مردی سبزی چھپا لو. شان صحابہ، شان صدیق اکبر، شان امی عائشہ صدیقہ. بد نسل بندے چویو کوئی نہیں ہوندا، تے ڈاچی دے دودھ چ گھیو کوئی نہیں ہوندا. نہیں یقین تے پوچھ لو. سبحان اللہ بندی ہے یار. میں ٹر جانا تسی کہنا طالب علم مڑ بلا. بد نسل بندے چ بھی کوئی نہیں ہوندا، استاد جی نہیں نہ ہوندا، تے ڈاچی دے دودھ وچ گھیو کوئی نہیں ہوندا. کہ جملہ پورا میں تا کراں جے انج کے سینے دا ٹل لا کے دو ہچا کے سبحان اللہ صحابہ دا دیوانہ کہے گا تو پھر پڑھاں گا. پڑھا آ رہے ہیں انشاءاللہ، پھر اینڈ ماڑی نہیں کرنی. بد نسل بندے چ بھی کوئی نہیں ہوندا، تے ڈاچی دے دودھ وچ گھیو کوئی نہیں ہوندا. صحابہ اہل بیت دا منکر تے فارم دی مرغی، دعاں دا جگ وچ پیو کوئی نہیں ہوندا.